محفل کے اندر بڑے نوجوان بیٹھے ہوئے ہو، میں نوجوانوں نال مخاطب ہو کے اتنی گل ضرور کراں گا، یار ذرا سوچتے صحیح، ارے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی محبت دے نعرے لانے بڑے آسان نے، نبی دی غلامی دا دعویٰ کرنا بڑا آسان ہے، لیکن نبی دی غلامی نو حقیقت دے اندر ڈھالنا بڑا مشکل ہے۔ نبی دے صحابہ دیاں زندگیاں پڑھ کے وے، پھر اپنے گریبان دے اندر سوچ ارشی کتے پہنچ گئے ہاں، کئی مرتبہ گوندا ہے وے، ادھر جمعے دا دن ہوندا ہے، قیمتی دن ہوندا ہے، قیمتی نماز ہوندی ہے، ایک ہفتے تو بعد آنی ہوندی ہے، کرکٹ دا میچ ہو رہا ہوندا ہے، اسی کرکٹ دے میچ پیچھے اپنی نماز قربان کر دینے ہاں، کتیاں دا بھیڑ ہو رہا ہوندا ہے، کتیاں دے بھیڑ پیچھے ساڈی جمعے دی نماز جلا ہو جاندی ہے، اور اس طرح دیاں کئی ضروری تقریبات، حالانکہ وہ ضروری نہیں نے، غیر ضروری نے، غیر شرعی نے، لیکن اسی کی کردے ہاں انہاں نوں جڑا کدی نہیں چھوڑ دے، جمعہ ساڈا رہ جاندا ہے، نمازاں ساڈیاں رہ جاندیاں نے، ہر روز مؤذن پنج والی کہندا حی علی الصلاۃ حی علی الفلاح، آؤ جڑا نماز دی طرف، آؤ کامیابی دی طرف، لیکن اسی مسجد والے پاسے آندے کوئی نہیں، پھر کہنے اسی نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال پکی تے سچی غلامی کرن والے ہاں، نبی دا عشق سینیاں دے اندر رکھن والے ہاں، اگر نبی نال پکی غلامی کردا ہے پھر نماز جلا نہیں ہونی چاہیے، قرآن دی تلاوت نہیں چھٹنی چاہیے، جمعہ دی نماز جلا نہیں ہونی چاہیے، جماعت نال مسجد دے اندر آ کے نماز ادا کرنی چاہیے۔ حاضرین محترم صحابی رضی اللہ عنہ اپنی بیوی نو چھوڑ کے پہلی رات اپنی بیوی دا مکھڑا ویکھے بغیر میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ اقدس دے اندر حاضر ہو جاندے نے، صبح وقت ہوندا ہے میدان جہاد دے اندر جان دا، میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال جہاد دے اندر شرکت کردے نے، اور میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی عادت مبارکہ سے میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم جڑے صحابہ میدان جہاد دے اندر جاندے سن، ہر صحابی نو ویکھ رہے ہوندے سن، لیکن صحابہ فرماندے نے اج اللہ دے محبوب نبی کسی اور صحابی ول ویکھ نہیں رہے، اسی صحابی نو میرے نبی ٹک ٹکی بن کے ویکھ رہے نے، اللہ دے محبوب نبی کسی اور صحابی ول اپنی نظراں اٹھا نہیں رہے، اسی صحابی دے اوتے میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دیا نظراں جڑیاں ہوئیاں نے، تھوڑی دیر گزری اس صحابی رضی اللہ عنہ نے کئی کافراں نوں فی النار کیتا، آخر جڑا تیر ہے وہ چھاتی دے اندر آ کے لگا، وہ صحابی رضی اللہ عنہ زمین تے جا کے گرے، جدوں زمین تے گرے اپنے آپ نوں اٹھان دی کوشش کردے نے، لیکن صحابی کول گئے جا کے عرض کردے نے پانی دی ضرورت ہوئے میں تانوں پانی آن کے دیواں، اگر تانوں کسی اور چیز دی ضرورت ہوئے میں تانوں کوئی اور چیز آن کے دیواں۔ وہ صحابی رضی اللہ عنہ آہستہ جی آواز نال کہن لگے یار مینوں نہ پانی دی ضرورت ہے نہ کسی اور چیز دی ضرورت ہے، کہنے نے پھر اٹھ کیوں رہیا وے؟ انہوں نے کہا اٹھ اس واسطے رہیا وا جس نبی دی محبت دے اندر اپنی بیوی نو چھوڑ کے آیا وا، چاہندا اے وا آخری وقت ہوئے اس نبی دے قدمین شریفین ہووان، میرا متھا ہوئے زبان تے کلمے دا ورد ہوئے، ایمان دی حالت وچوں اس دنیا تو جاواں۔ وہ صحابی رضی اللہ عنہ اپنا سہارا دے کے اٹھان لگدے نے، یار جڑا بندہ اللہ دے نبی دی محبت دے اندر اپنا جڑا وقت ہے او دیندا ہوندا ہے، اپنی جان دیندا ہوندا ہے، اللہ پھر انہوں عطا کی کردا ہے۔ میرے نبی دور کھل کے سارا نظارہ ویکھ رہے نے، میرے نبی نے آواز دے کے کہا میرے صحابی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم انہوں اٹھائی نا، یا رسول اللہ یہ کہندے نے آخری وقت ہوئے تو ہاڈے قدمین شریفین ہووان، اور میرا متھا ہوئے تو ہاڈے قدماں دے اوتے آ کے جان دے دواں،
اس وجہ دے نال میری آنکھاں دے اندر اتھرو آ گئے نے اور مسکراہٹ میرے چہرے تے اس واسطے آئی ہے کہ انہیں تے اپنی ایک بیوی رب